نہ اس بوئے تو اڈکا انہوں کا آشا ملی نہ بات کوئی امید رکھی اس تو جتنی محنت کرنی نے کر لا اس نماز لے رہے نہیں آم نماز اس خوش نصیب پڑھنی ہے جڑا رب العالمین نو سخی سمجھے جو میں ایڈے لجپال تے کریم تے محسن دے بوئے تے بھائندہ پہ آن خالیت بھائندہ پہ آن چارے لڑ بھر کے گلے تھے سبحان اللہ جڑے بندے تھے نبی علیہ السلام نال منہ چنگا نہ ہو گئے اسی آخنا جناب جڑا تسی آئے پڑھ دیو نا ہر نماز وچ اللہم صلی علی محمد میرا تے کلیا سر بھائندہ جے نا تے سنا تھا تے جڑا بھورا نبی دے نا تو سردا ہے اس کے ہی نماز پڑھنی ہے نماز تو ہوندی نہیں جب سونے مصطفیٰ دا ذکر خیر نہ ہو سبحان اللہ جڑا بندہ نبی علیہ السلام دی آل اطہار دا مخالف ہو گئے اس تے ہی امید نہ رکھو نماز نہیں ہوندی جب تک مدنی دی آل دا ذکر نہ ہو اللہم صلی علی محمد و علی آل محمد کوئی بندہ کہ جناب میں ہنے شمر دی نسل چوں یا میں انہیں یزید دی قوم چوں میرے مخالفاں دے نال نماز دے وچ دشمناں دے نال جے اے وچوں کٹ دیو چا تے بس میں نماز قضا کراں تے تاں آکھیا اے دسو سونے نبی دی آل اطہار دا نام نماز وچ نکل سکدا نہیں دفع کرے اس من ہوس نو جڑا نبی دی آل دا منکر نہیں ہمدا تو دو ہجانو کدی نہ آوے ایتھے او آوے جڑا پروانہ ہے مصطفیٰ سبحان اللہ حضور دا نام پاک سندا ونجے کلے اتھر دا ونجے سبحان اللہ جڑا بندہ پیو دادے دے مخالف ہوئے اس تے ہی امید نہ رکھو کیونکہ پیو دادے واسطے نماز ایک ایسی دعا ہے اجے دعا تہاڈے منہ چوں نکل دی پئی اسی تہاڈے پیو دادے دی قبر رب العالمین اگے روشن کر سبحان اللہ رب اجعلنی مقیم الصلاۃ و من ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولی والدی میرا مالک مینوں بھی بخشو میرے والدین نوں بخشو دادے پردادے نوں بخشو ہوں 15 منٹ تے لگے جنہیں پیو دادے تے محنت کر کے تے واسطے کیارے زمین دے بنائے انہوں کی کمرہ روشن ہو گئی بیٹ اپنی اولاد کی خیر مانگ لی نے اچھا تے پیسہ ہی تا ہیک نہیں لگا دیکھو نا یہ جی کہنے میں پیسہ ہی ہے کہ نہ لگے اللہ ہی راضی ہو جاوے مصطفیٰ ہی راضی ہو جاوے آل بیت بھی راضی ہو جاوے پیو دادے کی قبر ہی روشن ہو جاوے اولاد کی خیر ہی منگی جاوے تو پیسہ ہی ہے کہ نہ لگے یہ جی نعمت کتوں ملنی ہے یہ نماز ہی نہیں اللہ پاک تو سب نے نماز نصیب کرے اور میں وقت نے زیادہ ضائع کیتا ہے محسوس نہ کرے آئے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب